دھی ایک نہیں نبی دیاں دھیاں چار نے میں منامن نہیں آیا میں قرآن وکھاون آیا ہاں جے قرآن نو من کے بھی تو نہ مننے دوئے پاسوں دے گاؤں جاڑن والیا میرے بھولیا سنیا تینوں پتہ نہیں پیا لگدا حضور دی بیوی دا نام عائشہ پاک اونوں جڑا نہیں مندا مومن نہیں رہندا حضور دی دوجی بیوی دا نام حضرت حفصہ ہے جڑا نہیں مندا او مومن نہیں ہے ایک دا نام حضرت ام حبیبہ ہے جڑا انہوں بھی نہیں مندا مومن نہیں ہے سنیا مبارک ہوئی نبی دے خاندان دی بھی عزت کرنا ہے نبی دے در والیاں دا بھی غلام ہے گھر والیاں دا بھی رب تینوں غلام بنایا ہے اس واسطے میں آنا در مرشد دا سبحان اللہ ہون میرے نا ذرا بول تینوں پتہ لگے تھوڑا جا کرنٹ کر رہے ہو تو سیٹن کرے دی ارتھ لا دی سیٹ کر در مرشد دا یارو خانہ کعبہ آج پوچھنا میرے ویر سیالویاں کھڑوں کٹے چاہ چڑے ہوئے نے مرشد دے دوارے تے دو تینا دینا چوہاں تک نہ جانا ہے پیر سیان لجپال دی نگری تے سرگو دینا سفر کرنا ہے انہاں نو پتہ پیا لگدا ہے کہ مرشد نظر کر چھٹے گلیاں دے ککھاں نالوں ہولیاں نو لکھاں والا بنا جا صدر پیر دیو جائے امین قداری صاحب پھر اجڑیاں نو سائیں و صاحب چھڑ دے لیں ایویں نہیں کھڑی دے تاجدار بولے آن دے لیں در مرشد دا